رب اشرح لی صدری ویسر لی عمری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک وقال النبی صلی اللہ علیہ وسلم اوتیت جوامع الکلم ونصرت بالرعب واحلت لی الغنائم وجعلت لی الارض مسجدا وطہورا وارسلت الی الخلق کافہ وختم بی النبیون اوتیت الشفاء صدق اللہ العظیم۔ جدے اتے حضوری دی مور ہووے جدے اتے حضوری مور ہووے دلا ایسی حضوری دی چٹ ہو جا ملک الموت نہ لبے جان تیری مٹ کے تے ایسا ان مٹ ہو جا سندہ روے عرشاں دا جج تینوں یوسف پسروری ایہو جئی رٹ ہو جا بن کے توڑ مدینے دے رستے آنی کملی والے دے بوئے تے فٹ ہو جا۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ سامعین محترم، مختصر اور جامع اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے صاحبوں اور ساتھیوں، آج دا پروگرام جو کہ الحمدللہ خالصتاً اللہ دی رضا دی خاطر جس دا انعقاد کیتا گیا ہے، اللہ اج ساڈیاں ساریاں دا آونا اپنی بارگاہ دے اندر بیٹھنا اور پیغمبر دی عظمت اور شان دا سننا سنانا اللہ اپنی بارگاہ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے آمین۔ میں انشاءاللہ تعالی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت شان مقام رفعت مرتبت انشاءاللہ تعالی قرآن و حدیث دے آئینے دے مطابق بیان کرانگا۔ اللہ تعالی سن کے سنا کے عمل دی توفیق عطا فرمائے آمین۔ نبی علیہ السلام دی عظمت اور شان دا نہ کوئی زبان بیان کر سکتی ہے، نہ کر سکیے، نہ کر سکے۔ بڑے بڑے محدث، بڑے بڑے مجدد، بڑے بڑے مفسر، بڑے بڑے علماء خطباء دنیا دے اندر جلوگر ہوئے اور آ کے دنیا تو چلے گئے، موجود نے، قیامت تک آؤں گے، لیکن کوئی دنیا دی زبان پیغمبر دی عظمت بیان کرن تو قاصر ہے۔ مزہ تے تاں ہی آندا ہے کہ بیان عرش والے خدا دا ہوئے اور شان مدینے والے مصطفیٰ دی ہوئے، مزہ پھر ہی آندا۔ قرآن پاک نے نبی علیہ السلام دی عظمت اور شان سب تو زیادہ بیان کی تھی۔ کوئی دنیا دی کتاب دے اندر اینا ذکر کسے کتاب چ نہیں جنہ ذکر قرآن پاک دے اندر ساڑے محبوب دے، اور اللہ نے اپنی عظمت اور شان دے اندر 2300 آیات نازل کی تھی ہیں۔ 1,24,000 انبیاء دی عظمت دے اندر 2200 آیات نازل کی تھی ہیں۔ اللہ نے اپنے کلے محبوب دی عظمت دے اندر 1700 آیات نازل کی تھی ہیں، اور نبی دے صحابہ دی عظمت دے اندر قرآن دے اندر 750 آیات نازل کی تھی ہیں۔ کائنات دے اندر کوئی دنیا دا محدث، عالم، فاضل، بڑے بڑے کائنات دے اندر شیخ الحدیث
جتھے پوری کائنات دے علماء دے علم دی انتہا ہوندی ہے اتھوں نبی دی عظمت دی ابتدا ہوندی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جدو نام آئے درود جڑا او نہیں بھولنا، درود جڑا او ضرور پڑھنا ہے، درود پڑھنا ہے ضرور پڑھنا ہے، مگر مسنون پڑھنا ہے۔ اور سن لو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نام آئے تو کی پڑھنا ہے؟ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نبی علیہ السلام دی عظمت حضرت اماں جی عائشہ صدیقہ طاہرہ مطاہرہ زاہدہ عابدہ فقیہہ محدثہ میرے نبی دی حبیبہ آقا دے باغ دی اندلیبہ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا۔ انہوں نے کسے پوچھن والے پوچھیا ماں جی نبی دا اخلاق کی؟ اماں جی فرماندیاں نے اما تقرأ القرآن، کیا تو کدی قرآن نہیں پڑھیا؟ کہنے لگے ماں جی قرآن تے میں روز ہی پڑھنا۔ فرمایا کان خلقہ القرآن، پورے دا پورا قرآن نبی دا اخلاق ہے، آقا دی سیرت ہے، نبی دا کردار ہے۔ اور سردار ابو طالب نے جدو سیرت ابن حشام والے نے لکھے کہ سردار ابو طالب نے جدو نکاح پڑھایا نبی علیہ السلام دا حضرت اماں جی ختیجۃ الکبریٰ دے نال، پہلے اسلام مکے دے بڑے بڑے چودھری رئیس کٹھے ہوئے، بڑے سردار کٹھے ہوئے، تو سردار ابو طالب نے اتھے بات کہی ان ابنی ھذا محمد ابن عبداللہ لا یوزن بہ رجل عقلا نبلا فضلا شکلا۔ فرمایا مکے دے چودھریوں میرا جڑا پتیجہ محمد صلی اللہ علیہ وسلم عقل دے لحاظ نا، نبلن گہری سوچ رکھن دے لحاظ نا، اور شکلن خوبصورتی دے لحاظ نا، فضلن فضیلت اور شان دے لحاظ نا، پورے عرب دے اندر محمد دے پائے دا انسان ہی کوئی نہیں صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور حضرت حسان رضی اللہ تعالیٰ عنہ کیڑے ویلے یاد آئے وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي، حسان کہندے نے میری آنکھ نے اتنا حسین نہیں ویکھیا، میں کہنا حسان نے کیا عینی، میں کہنا وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنٌ، کائنات دی کسے آنکھ نے بھی اتنا حسین نہیں ویکھیا۔ وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ، کسے ماں دی کوکھ نے اتنا حسین جنیا نہیں، کسے آنکھ نے ویکھیا نہیں۔ خُلِقْتَ مُبَرَّأً مِّن كُلِّ عَيْبٍ، ہر عیب تو، ہر کجی تو، ہر برائی تو مبرہ منزہ مطاہر پیدا کیتے گئے۔ کَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ، اللہ دے رسول ایویں معلوم ہوندا سی تسی اللہ دے سامنے کھڑے سو رب نو کہندے جاندے سو رب تھانوں بناندا جاندا سی۔ کائنات دی چشم فلک نے اتنا حسین نہیں ویکھے۔ آؤ کسے ہندو شاعر نے کیا سی کہ مائیں بچے جنتی ہے ایسے خال خال، ایک اور شاعر نے کیا کس نے ذروں کو اٹھایا تو صحرا کر دیا، کس نے قطروں کو ملایا تو دریا کر دیا، کس کی حکمت نے کیا یتیموں کو در یتیم اور غلاموں کو زمانے پر کا مولا کر دیا، جیتے ہیں جو مرتے ہیں اس کے نام پر، اللہ اللہ کس نے موت کو مسیحا کر دیا۔ سبحان اللہ۔ کائنات دے اندر کوئی لیاؤ تے صحیح نہ آنا ہے نہ آ سکیا ہے نہ قیامت تک کوئی آ سکتا ہے۔ بے شک بے شک۔ اور قرآن دی جس سورت میں تلاوت کیتا ہے نا اس دے اندر اللہ پاک نے جدو اس سورت نو اتاریا تو اللہ نے جبریل نو ڈائریکٹ بھیجیا ہے، فرمایا میرے جبریل جاؤ میرے محبوب نو پوچھ کے آؤ تھوڑی عظمت کنی کو بلند کراں تے کیویں بلند کراں۔ ہن آقا علیہ السلام اگوں کی کہندے نے اللہ عالم، اللہ ہی زیادہ جاندا ہے اللہ نے کنی کو عظمت بلند کرنی ہے تے کیویں بلند کرنی۔ جدو جبریل نے جا کے واپس یہ گل کہی کہ اللہ جی تھوڑے محبوب نے اے فرمایا تے اللہ پاک فرماندے نے جے میں جاننا تے پھر میرے محبوب نو کہہ دیو اذا ذکرت ذکرت مائی، جتھے میرا ذکر ہوئے گا اوتھے تیرا ذکر ہوئے گا۔
माशाअल्लाह जिथे मेरा जिक्र होएगा उथे तेरा जिक्र होएगा, जिथे मैं खुदा दा जिक्र होएगा उथे सोनिया मुस्तफा दा जिक्र होएगा, जिस जगह दे उत्ते मेरे तज़किरे होणगे उथे तुहाडे तज़किरे होणगे। आओ नजरा गौर करो, मुअज्जिन अजान देंदा है, अजान दे अंदर पहले जिक्र खुदा दा है, बाद च जिक्र मुस्तफा दा है। मुकब्बर दी तकबीर दे अंदर पहले जिक्र खुदा दा है, बाद च जिक्र मुस्तफा दा है। मैं कुर्बान जावा नमाज दे अंदर पहले जिक्र खुदा दा है, अत्ताहियातु लिल्लाहि वस्सलावातु वत्तय्यिबात पहले जिक्र खुदा दा है। अगे अस्सलामु अलैका अय्युहन नबिय्यु व रहमतुल्लाहि व बरकातुहु बाद च जिक्र मुस्तफा दा है। अगे चला अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह पहलू जिक्र खुदा दा है, व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु बाद च जिक्र मुस्तफा दा है। अगे चला अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम फिर जिक्र मुस्तफा दा है। नमाज तो बाद जरा सुनना, खतीब खुतबा देना है, खुतबा पढ़ता है अल्हम्दुलिल्लाहि नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु। अगे जाके आंदा व अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीक लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु पहलू जिक्र खुदा दा है, बाद च जिक्र मुस्तफा दा है। खतीब दे खुतबे दे अंदर पहलू जिक्र खुदा दा, बाद च जिक्र मुस्तफा दा। आओ निकाह पढ़ाना है, मौलवी साहब निकाह लगे ने पढ़ान, फिर भी आंदे ने अल्हम्दुलिल्लाहि नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अमालिना व मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिलहु फला हादिय लहु व अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीक लहु व अशहदु अन्ना मुहम्मदन सल्लल्लाहु ऊंची कह दो सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु बाद जिक्र मुस्तफा दा है। मैं कुर्बान जावा सोनिया तेरी अजमत तो, जनाजे दी पहली तकबीर च जिक्र खुदा दा है, दूजी तकबीर च जिक्र मुस्तफा दा है। कबर दी लाहत दे अंदर बंदा चला गया है, मना मुई मिट्टी पै गई है, आसमान तो मुनकर नकीर फरिश्ते आ गए। उन्होंने आन के पूछा मन रब्बो का पहलू जिक्र खुदा दा है, कबर दी लाहत दे अंदर मना मुई मिट्टी दे थले, बाद दे अंदर मन नबियों का, बाद च जिक्र मुस्तफा दा है। पता है चलदा है कायनात दे अंदर मां दी महत तो लाके कबर दी लाहत तक पहलू जिक्र खुदा दा है, बाद च जिक्र मुस्तफा दा है। सोनिया महबूबा मैं उथा था नहीं जिथे तेरा ना नहीं, था नहीं जिथे तेरा ना नहीं। सोनिया मैं वो खिताबत कबूल नहीं करांगा जिदे अंदर तेरा जिक्र नहीं होएगा, मैं वो तकरीर कबूल नहीं करांगा जिदे अंदर थोड़ा जिक्र नहीं होएगा, मैं वो तहरीर कबूल नहीं करांगा जिदे अंदर थोड़ा जिक्र नहीं होएगा। सोनिया महबूबा मैं वो दुआ कबूल नहीं करांगा जिदे अंदर थोड़ा जिक्र नहीं होएगा, मैं वो इबादत कबूल नहीं करांगा जिदे अंदर थोड़ा जिक्र नहीं होएगा, मैं वो जिक्र कबूल नहीं करांगा जिदे अंदर थोड़ा जिक्र नहीं होएगा। सोनिया महबूबा मैं वो जनाजा निकाह कबूल नहीं करांगा जिदे अंदर थोड़ा जिक्र नहीं होएगा। फिर मन इज़ा ज़ुकिरतु ज़ुकिरता माई, जिथे मेरा जिक्र है उथे तेरा जिक्र है। सुभान अल्लाह। इहदा दूजा तर्जमा की है इज़ा ज़ुकिरतु ज़ुकिरता माई, रबूबियत मेरी होएगी, खत्मे नबूवत तेरी होएगी, रब्बुल आलमीन मैं होवांगा, रहमतुल लिल आलमीन तू होएगा, इबादत मेरी होएगी, इमामत तेरी होएगी, जहान मेरा होएगा, निज़ाम तेरा होएगा, मखलूक मेरी होएगी, उम्मत तेरी होएगी, इंसान मेरे होंगे, गुलाम तेरे होंगे। सोनिया महबूबा
کائنات کے اندر قرآن میرا ہوئے گا، بیان تیرا ہوئے گا، حوض میرا ہوئے گا، ساکی تسی ہوو گے، عابد تو ہوئے گا، معبود میں ہوں گا، ساجد تو ہوئے گا، مسجود میں ہوں گا۔ سونیا حرکت تیری ہوئے گی، برکت میری ہوئے گی، دعا تیری ہوئے گی، عطا میری ہوئے گی، سر تیرا ہوئے گا، در میرا ہوئے گا۔ سونیا محبوبہ ابو بکر میرا ہوئے گا، یار تیرا ہوئے گا، عمر میرا ہوئے گا، وزیر تیرا ہوئے گا، عثمان میرا ہوئے گا، مشیر تیرا ہوئے گا، علی میرا ہوئے گا، یار تیرا ہوئے گا، عائشہ میری ہوئے گی، بیوی تیری ہوئے گی، بلال میرا ہوئے گا، بانگا تیرا ہوئے گا۔ سونیا محبوبہ صحابی تیرے ہون گے، ولی میرے ہون گے، فیصلہ تیرا ہوئے گا، مرضی مرب ذوالجلال دی ہوئے گی۔ سونیا محبوبہ علی کل شیء قدیر میں ہوں گا، سراج منیر تسی ہوو گے، غفور الرحیم میں ہوں گا، رؤوف الرحیم تسی ہوو گے، سبحان ربی العظیم میں ہوں گا، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ تسی ہوو گے۔ سونیا جنت میری ہوئے گی، جنت دے اندر سرداری تیری ہوئے گی۔ ماشاءاللہ ماشاءاللہ، ذکر آکھ کائنات دے اندر کوئی نہیں عظمت دا مالک وخاؤ تے سے۔ اور ساڑھے بابا جی سمساو رانا صاحب بیان کر گاندے نے، اندر ورفانا وعدہ کیتا رحمان نے، اندر ورفانا وعدہ کیتا رحمان نے، نام تیرے دا کلمہ پڑھنے جہان نے، سب تو اچا شان پایا سلطان نے، کر کر وچ پہنچے آوے کو نام سرکار دا، نام محمد والا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تے گال بڑی کمال آندے نے، چار چفیرے پیاں سونے دیا تمانی، چار چفیرے پیاں سونے دیا تمانی، خلق مٹھا سو شاید کر دیتا تمانی، اللہ لے آوے موقع قدم جا چمانی، ہو جائے سمسام یوتے فضل غفار دا، نام محمد والا صلی اللہ جے نہیں اعتبار چلو مکہ شریف نی، اللہ تو سارے انہوں لے جائے، اللہ جنہاں نو کھڑے ہی انہوں پھر لے جا، تے جلے ہولی آمین آدھے نہیں انہوں 10 سال بعد لے جائیں، اچھی کبھو آمین۔ جے نہیں اعتبار چلو مکہ شریف نی، جس دا بانی نبی سلطان حنیف نی، ہر ہر ملکوں پہنچن جوان ضعیف نی، کالے تے گورے اوتھے کوئی نہیں نتار دا، نام محمد والا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اس واسطے میرے پیغمبر دا نام پوری کائنات وچو اللہ آنا ساڑھا اداوہ ہے کہ قرآن دے اندر وہ پارا پارا نہیں جتھے ساڑھے محبوب دا ذکر نہیں۔ سبحان اللہ، قرآن دے ہر پارے چ میرے نبی دا ذکر ہے۔ ماشاءاللہ، تُسا کہنا دلیل پیش کرو، قرآن دا پہلا پارا تے ذکر مصطفیٰ دائے، اللہ فرمان دینے ربنا وابعث فیہم رسولا منہم یاتلو علیہم آیاتکا ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انکا انت العزیز الحکیم۔ علماء اکرام پہلا پارا تے ذکر کدوں دے حضرت ابراہیم علیہ السلام، اجے آقا دنیا چاہے نہیں تے میرے خلیل نے بیت اللہ بنایا ہے، بنان والا کون ہے؟ خلیل اللہ۔ بنایا کی یہ بیت اللہ تے جڑا مزدوری کر رہا ہے دا نا اسماعیل ذبیح اللہ۔ ہن باپ تے بیٹا دوویں جنے منگ دے نے، منگن والا خلیل اللہ
آمین کہن والے اسماعیل ذبیح اللہ نے جتھے منگدے نے وہ بیت اللہ، جو منگدے نے وہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ہن پہلا پارا ذکر مصطفیٰ دا، اجے آقا آئے نہیں، میرے نبی دے ذکر ہو رہے نے، آقا آئے نہیں تے میں قربان جاواں عالم ارواح بھی نبی دے ذکر ہو رہے نے۔ پارا دجا کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتک ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ۔ قرآن دا تیسرا پارا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ اسری قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاہدین۔ عالم ارواح ذکر کیدا ہے مصطفیٰ دا 1,24,000 نبیاں نو تے بابا جی ترجمہ ہی کردے نے، آندے نے کاف کن دیاں منزلہ اجے پہلیاں سن۔ سبحان اللہ۔ جنہاں نو آقا نہ پیارے اچھی کہو سبحان اللہ۔ سبحان کاف کن دیاں منزلہ اجے پہلیاں سن، جدو میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسالتاں چ مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی آیا پورے جہان دا چن بن کے جدی وچ بابل پیش گوئی ہوئی سی سمسام زمین نو پاگ لگ گئے جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی۔ چوتھا پارا تے ذکر مصطفیٰ دے اللہ پاک فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ اکبر۔ مومنو تھوڑے تے احسان کیتا ہے اللہ اکھاں دیتیاں نہیں بڑا وڈا احسان ہے انہوں پوچھو جدیاں اکھاں کو نہیں احسان ہے نا اللہ دا۔ ایک اکھ خدا نہ کرے ضائع ہو جائے نا تے بندہ امریکہ جو جا کے اکھ پواندا ہے کنے پیسے لگے نہیں 5 لاکھ لگ گیا نظر آؤں ہی نہیں کوئی انے پیسے لا کے اکھ چو پھر بھی نظر نہیں آؤں کڈا بڑا احسان اے دماغ دیتا ہے اللہ نے کڈا بڑا احسان کان دیتے نے قوت سماعت واسطے کڈا بڑا احسان ایک نعمت بھی ضائع ہو جائے نا تو بندہ ہسپتال کھجل ہو کے مر جاندہ ہے خدا نہ کرے اللہ نہ کرے اللہ بچا کے رکھے کتے ایکسیڈنٹ دے حادثے دے وچ کوئی لت باں ٹوٹ جائے نا تو پھر پتہ کیڑی مصیبت پئی جی کتے اور راڑ پاندے نے کتے پریشن ہجے جی ایک پریشن ہویا 2-3 ہور ہونے نے تو پھر بھی وہ گل نہیں رہندی جڑی پہلو ہے اس احسان اللہ دے نے تیری پوری باڈی دے اتے نعمتاں دا چھٹا پا چھڑیا تے تیرے کو لیا بھی کچھ نہیں تے قدر تو رحمان دی نہیں کردا نماز تو کبھی نہیں پڑھی کبھی وہ شکریہ ادا کیتا ہی جے کسی نے کہو نماز پڑھ جی ٹائم ہی کو نہیں کاروبار ہی بڑا جی مصروفیت بڑی ہے ٹائم کو نہیں انا للہ و انا وہ جس مقصد واسطے تو آئے وہ واسطے ٹائم ہی کچھ مجھ رکھی ہے نا تے انہوں ہی بڑے وے پانے ہیں کھال پانے ہیں تے وہ بندہ دونی لے کے تھلے بہ جائے نا تو اگو پچھنڈے مارے یا چھڑی مارے انہوں پرانی لے کے کوٹ دا انہوں کیوں مارنا ہے
اے جی ایڈی مہنگی کھا لے نو اتری نو پانا دودھ نہیں دیندی وہ جڑی ایک ٹائم وڑیویں کھل کھا کے تے دودھ نہ دے انہوں پرانیاں پھیرنا تے جدیاں دن رات نعمتاں کھا کے تو دے آنکھیں نہیں لگدا بول دے نہیں ان بطش ربک لشدید رب دی پکڑ بڑی سخت ہے اے چھپڑ دے وچ مجھاں گاواں وڑیاں ہون نا چھپڑ جاندے ہو نا پینڈو ہو تسی بھی جٹ ہو تے میں بھی جٹ ہاں تے میں تھانوں چڑگی زبان سے سمجھا بے شک پینڈ چ چھپڑ ہوئے تے مجھاں واڑیاں ہون تے بندہ وچ آپ تے نہیں نہ وڑدا ایتھوں چل چکے گا وچ مارے گا وہ مجھ اٹھ دی ہے نال دیاں نے کتے چلی ہیں سورج سر تے لاٹا ماردا ہے گرمی بڑی ہے تو کدھر جان رہی ہے وہ آدھی تھی بیٹھیاں رہو میرا مالک کنڈے تے کھلو کے آوازاں پہ ماردا ہے تو ایک آواز ماری انہیں چھپڑ چھڑ دیتا ہے تینوں ایتھوں 5 ٹائم آواز پیندی ہے تو منجی کیوں نہیں چھڑدا تینوں کی تکلیف ہے رب نو قیامت نو جواب نہیں دینا اویخ کنے احسانات نے اللہ پاک دے تیرے تے کملیا انہاں احسانات دے متعلق رب نے تینوں اپنے کٹہرے کھلار کے پوچھنا ہے تو اتھے جواب دینا ہے جیڑی روزی کھا رہے ہیں روٹی کھانا ہے روز یہ قیامت نو تینوں جواب دینا پینا ہے اس واسطے نبی پاک نے فرمایا سی جڑا بندہ کھانا کھا کے الحمدللہ کہندا ہے کھانا کھاندے اللہ اس کھانے دا حساب ہی نہیں لین الحمدللہ تو ہاں کدی نہیں کہی تے انہاں نے لئی پڑھ چھڑیا کرو کوئی کریا تے کرو اللہ اس واسطے اللہ دے بڑے احسان میں لقد من اللہ علی المؤمنین تھوڑے تے میں احسان کیتا ہے کدا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ اِذْ كُنْتُمْ آدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فرمایا لوگو اس نعمت نو یاد کرو جدو تسی آپس دے اندر دشمن سو تے وہ نعمت مصطفیٰ آئی انہیں تھوڑے دلہ جی پیار پا دیتا علا شفا حفرت من النار تسی جہنم دے گڑے تے کنارے تے کھڑے سو جدو نعمت مصطفیٰ آئی انہیں جہنم دے راہ تو لا دیتا جنت دے راہ تے پا دیتا تے تینو حرام دے کولو بچا دیتا حلال کھوا دیتا تے قیامت نو نبی دے ہاتھوں دے کوثر دا پانی بھی پلا دیتا لقد من اللہ علی المؤمنین تے ایک شاعر اٹھے ہونا ہے دا ترجمہ کیتا آندے نے تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے سبحان اللہ کہہ دیو سبحان اللہ اس آیت دا ترجمہ تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے میوے آندے پکے ہوئے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے رات دیاں رانیاں رویل تیرے واسطے کا اتے پیندیا تریل تیرے واسطے مجھی دودھ دیندیا سفید تیرے واسطے مکھیاں بناؤ دیا نی شاید تیرے واسطے پجی ہوئی مچھی دی مہمانی تیرے واسطے صدا رہن والی جوانی تیرے واسطے کینی کیتا رب نے قبول تیرے واسطے آمینہ دا لال جیا رسول تیرے واسطے حضرت شیخ القرآن مولانا محمد حسین شیو پوری قائد رحمت اللہ علیہ وہ فرمایا کرتے سن آیا مزمل آیا مدثر توہا آیا یاسین آیا دردی پکھیاں دا ساکی تیسیاں دا بن کے رحمت للعالمین آیا سراج آیا منیر آیا بشیر آیا نذیر آیا رب کلیا نور مبین آیا قسم رب دی پوچھ حسین کولوں کائنات ود حسین آیا اچھی شان والا اچھی آن والا اچھی شان والا اچھی آن والا سانو خبر اے ملی ہے پیغمبران تو زمین والے دی کی گل کرنی شان نگ گئی ہے اگے امبران تو جدی ملے نا مثال جگ اندر کوئی نکل ویکھے بار اندرا تو حسین ہو برسول دی ملے جسنو ویکھا کون ودے او دے نمبران تو وَرَفَانَا لَكَ ذِكْرَكَ کوئی لے آؤ کوئی اتنی عظمت دا مالک وکھاؤ چوتھا بار ہے ذکر مصطفیٰ دا پنجواں بار ہے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ
فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ إِن كُنتُمْ تُؤْمِنُونَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ ذَلِكَ خَيْرٌ وَأَحْسَنُ تَأْوِيلًا۔ فرمایا لوگوں نبی دا پھر ذکر پنجویں پارے چھٹا پارا نکل آیا ہے۔ اللہ فرماندے میں الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ پارا ستواں نکل آیا ہے، سورۃ الانعام تے آیت نمبر 50 ہے۔ قل لا اقول لکم عندی خزائن اللہ ولا اعلم الغیب ولا اقول لکم انی ملک۔ ستویں پارے چوی ذکر مصطفیٰ دا۔ اٹھواں پارا نکل آیا ہے، اللہ پاک فرماندے نے سونیا اعلان کر دے ہو قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین۔ نویں پارے دے اندر بھی ذکر مصطفیٰ دا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل۔ میں قربان جاواں پارا 10واں نکل آیا ہے، پھر بھی ذکر مصطفیٰ دا الا تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار۔ 11ویں پارے چ ذکر مصطفیٰ دا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ کوئی پارا ایسا نہیں جدے اندر نبی دا ذکر نہیں۔ اے میرے محبوب پیغمبر آسا تھوانو عظمتہ عطا کی تھیاں، اللہ کنہ کو بلند کیتا ہے۔ فرمایا سبحان اللذی اسرا بے عبدہی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير۔ میں قربان جاواں اینا بلند کر چھڑیا ہے۔ اس آیت دے اندر نبی دے زمینی معراج دا ذکر ہے، زمینی سیر دا۔ سورہ نجم دے اندر آسمانی معراج دا ذکر ہے۔ 14 طبق میرے پیغمبر دے قدمہ دے تھلے، میرا نبی 14 طبقہ تو ہوتے۔ اللہ والوں جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دا جا، آکھی جا کے تے میرے محبوب نو تو ساڑی الفتاں دا آکے مل پا جا، نالے 7 آسمانہ دی سیر کر جا، نالے اپنی دس دسا جا، ساڑی سنا جا، چھیتی جا جبریل نہ دیر لاوی، لے کے میرے محبوب نو انج آ جا۔ وہ جبریل تو جاندہ نہیں، کلیاں سخت ہوں دیاں نے انتظار دیاں، دل دے باہر اندر ٹھاٹھا مار اٹھیاں، آج الفتہ اس دلدار دیاں۔ آج جبریل ویکھیا ویچ حجرے حضور آرام فرما رہے نے، اکھاں نیند ویچ نے جاگ دا دل اے پر تار دل دور پچا رہے نے۔ وہ پیرا وال کھلو کے جبریل سونا چل پران دی مار جگا رہے نے، ادب نال جگا کے عرض کیتی تھانو باری تالا بلا رہے نے۔ ملک سارے تک دینی، ملک سارے تک دینی، راہ تیرا پورا طالب نے سب دیدار دیاں، وچ دربار خدا دے ہو رہیاں نے انتظاریاں آپ سرکار دیاں۔ وہی کولوں پیغام سلام سن کے آپ رب دا شکر بجان لگے، نکلے حجریوں باہر الحمد پڑھ دے، نال شوق دے وضو فرمان لگے، وضو کر
کے حضور جب باہر نکلے شولے حسن تے دور تک جان لگے مل کے سارے نوریاں اشکوں کیا شانہ ویخ کے میری سرکار دیاں اج دی رات وچ منیاں جانیاں نے گلاں ساریاں سب دلدار دیاں آ نظرہ غور کر ملک سب مبارکاں آخرے نے ہورا پھل عقیدت دے وار دیاں 70,000 پردہ اللہ پاک اپنے محبوب نو کی آندے نے سونیا نیت دیر تو سی صد کے خوش کرنا ہے میں تے دسیا کسے نو جوڑ کوئی نہیں جو دل اندر آؤندائی صاف صاف کہہ دے کسے قسم دی سنگ دی لوڑ کوئی نہیں آج نانا دائے تھے سوال کوئی نہیں دجا میرے خزانے آج تھوڑ کوئی نہیں ہر وقت ہے ساڑیاں رحمتان دا جو کچھ منگ نہیں مانگ لے موڑ کوئی نہیں کوئی کائنات دے اندر اتنی عظمت دا مالک وکھاؤ دے صحیح نبی علیہ السلام نے فرمایا کہ اللہ پاک نے 7-8 خوبیاں نہ منو نوازیا ہے کسے اور نبی نو خوبیاں دیتی ہی نہیں 1,24,000 نبی دنیا چاہے کسے نبی نو اینا خوبیاں دے نال نہیں نوازیا جڑیاں خوبیاں اللہ پاک نے منو محمد نو عطا کی تھی صلی اللہ علیہ وآلہ وسلم وہ پہلی کہہ رہی ہے اوتی تو جوامی القلم اللہ نے جامع کلمے منو دیتے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی کوئی حدیث پڑھ لو الفاظ جامع مطالب اور معنی دے لحاظ نا بہت فصیح و بلیغ جامع الفاظ جو فلسفیوں سے حل نہ ہوا نکتہ وروں سے کھل نہ سکا وہ ایک راز کملی والے نے بتا دیا چند اشاروں میں جامع کلمے اللہ نے منو عطا کیتے کسی اور نبی نو عطا نہیں کیتے وَنُصِرْتُ بِالرُّعْبِ 1 مہینے دی مسافت تے دشمن تے میرا حیبت میرا روب تاری ہو جاندہ ہے یہ بھی کسے نبی نو اللہ نے نہیں دیتی خوبی اس خوبی نہ نوازیا ہے تے منو ہی نوازیا ہے ہجرت دے دن نبی پاک دے مکان دا محاصرہ کیتا ہے لیکن کسے کافر دی جرت نہیں نبی دے مکان دے اندر داخل ہو سکے غار دے اندر ابو بکرو نبی پاک موجود نے تے لیکن کافر غار دے دروازے اگے گئے نے غار دے اندر کوئی نہیں کیا کیوں وَنُصِرْتُ بِالرُّعْبِ یہ بین دلیل تیسری صفت کہہ رہی فرمایا وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَهُورًا اللہ پاک نے پوری زمین نو میرے واسطے مسجد بنایا کسی نبی واسطے نہیں بنایا یہودی نماز پڑھدا ہے اپنے کلیسا دے اندر مجوسی نماز پڑھدا ہے آگ دے سامنے ہندو نماز پڑھدا ہے اپنے مندر دے اندر عیسائی نماز پڑھدا ہے اپنے گرجے دے اندر عیسائی دی نماز گرجے تو باہر نہیں ہوندی ہندو دی نماز وہ لوگوں مندر تو باہر نہیں ہوندی مجوسی دی عبادت آگ تو علاوہ نہیں ہوندی اس طرح یہودی دی عبادت کلیسے تو باہر نہیں ہوندی جدو میرے تیرے پیر دیاں واریاں آئیاں اللہ پاک نے کیا سونیا اوٹھاں دے واڑے تو علاوہ چرستے تو علاوہ روڑی تو علاوہ قبرستان تو علاوہ حمام تو علاوہ یہ جڑیاں 5-6 جگہ نے یہ نہ تو علاوہ میں پوری زمین تھوڑے واسطے مسجد بنا دیتی ہے جتھے دل کردہ نماز پڑھ لو میں قبول کر لواں گا عرشاں دے اعمال کا میرا کوئی امتی سفر دے اندر ہے یا جنگل چ بکریاں چار دے بیا سفر چ حضر چ سفر دے اندر ہے جنگل چ او دے کول مسیت نہیں او دے کول مقتدی بھی کوئی نہیں او دا دل کردہ میں 27 نمازاں دا ثواب لواں تے اللہ پانی نہیں فرمایا پانی نہیں تے زمین دے اتے ہاتھ مار کے جھاڑ کے اپنے منہ تے مار لے تیمم ہو گیا ہے فرمایا اگر مقتدی کوئی نہیں اذان کہہ دے اذان کہہ کے تکبیر پڑھ کے امام بن کے کھڑا ہو جائے میں آسمان دے فرشتے اے دے مقتدی بنا دے وانگا ورفعنا لک ذکرک کوئی اتنی عظمت والا نبی وکھاؤ تے صحیح آؤ ذرا میرے دوستو بزرگوں اگے چلا اُحِلَّتْ لِيَ الْغَنَائِمُ اللہ پاک نے مال غنیمت بھی میرے واسطے ہی حلال کیتا ہے کسی اور نبی واسطے بولو حلال نہیں کیتا
جنہیں نبی آئے ساریاں دا مال غنیمت آسمان تو آ کے اگ کھا جاندی سی۔ کتاب الجہاد صحیح البخاری پہلی حدیث، ایک نبی نکلے ہے، یہ نام امام بخاری نے نہیں لکھیا، فتح الباری چ امام ابن حجر نے لکھیا، اس نبی دا نام ہے یوشع بن نون۔ انہیں کہا 3 قسم دے بندے آ جاؤ، 3 قسم دے بندے نہ ہو باقی سارے آؤ، جہاد واسطے نکلو۔ ایک دی دے مکان دی چھت کوئی نہیں، جدیاں بکریاں گبن نے یا جدی شادی نوی ہوئی ہے، یہ 3 بندے نہ ہون باقی سارے آ جاؤ۔ آ گئے میدان دے اندر، سامنے سورج غروب ہو رہا ہے تے سورج نو نبی یوشع بن نون مخاطب ہو کے آندے نے، سورجا تو بھی اللہ دے حکم دا پابند ہے، میں بھی اللہ دے حکم دا پابند ہاں۔ اللہ اس سورج نو کھلار دے۔ صحیح البخاری دے الفاظ نے، سورج کھلوتا رہا، نبی لڑدا رہا، جدو فتح ہو گئی سورج بھی ڈوب گیا، مال غنیمت نہ ملیا، ڈھیر لگ گئے۔ نبی یوشع بن نون اپنے سپاہیاں نو لے کے نا پرا سیر تے ہو گئے، پھر آگ آئے گی کھا جائے گی، آگ آئی نہ انہیں کھادا ہی نہ۔ نبی پریشان ہو گیا کہ انہیں مال غنیمت جو چوری کی تھی ہے، فرمایا آؤ ہر قبیلے دا بندہ میرے ہاتھ بیعت کرے۔ ایک بندے دا ہاتھ نبی دے ہاتھ نال چمڑ گیا، فرمایا تیرے قبیلے والے بیعت کرن، دو دا ہور چمڑ، فرمایا جو تو ہاں چوری کیتا لے کے آؤ۔ حدیث دے الفاظ نے نہ گائے دا سار آندا جڑا سونے دا سی، سونے دا سار سی گائے دا جڑا مال غنیمت چونے چوری کیتا سی، وہ لے آ کے نا مال غنیمت تے رکھیا، آسمان تو آگ آئی کھا گئی۔ تے ہن بدر فتح ہویا، مال غنیمت ملیا، مسجد نبوی چ ٹیر لگے نے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام بیٹھے نے، صحابہ بھی بیٹھے نے۔ آقا فرمان لگے میرے ذہن چ بھی ہے آسمان تو آگ آئے گی کھا جائے گی، لیکن آواز آئی اے میرے جبریل ہونے ہی جاؤ، فَكُلُوا مِمَّا غَنِمْتُمْ حَلَالًا طَيِّبًا۔ فَكُلُوا مِمَّا غَنِمْتُمْ حَلَالًا طَيِّبًا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ۔ میرے محبوب پیغمبر مال غنیمت تھوڑے واسطے حلال ہے، تسی بھی کھاؤ، یارانو بھی کھواؤ، یارانو بھی کھواؤ۔ مال غنیمت ملیا نا حنین دے موقع دے تے نبی نے کنہاں نو دیتا ہی جڑے نویں مسلمان ہوئے سن، مکے جی جڑے 2000 مسلمان نہیں انہوں نے دیتا، تے کوئی انصاری تے مہاجر جڑے سن نا سپاہی نبی دے صحابی منڈے، وہ آپس دے وچ گلاں کرن لگ آنے لو لڑن نو اہی نال، مرن نو اسی نال، بھکھا کٹن نو اسی نال، ساڈیاں تلواراں نو خون نہیں سکیا۔ تے نبی نے مال پہلو پہلیاں نے دے چھڑیا، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جبریل نے آ کے دسیا سونیا جن پتوں پہ تکیہ تھا وہی پتے ہوا دینے لگے۔ اللہ رسول پر دیکھو نا کیویں جی گلاں کر دینے۔ آپ نے سارے نو کٹھیاں کیتا، صحیح البخاری چ امام بخاری نے باب بنے ہیں، کٹھیاں کر کے آقا نے خطبہ پڑھیا، تے خطبہ پڑھ کے آقا فرماندے نے تسی کنگال سو میری وجہ تو اللہ نے غنی کیتا ہے، تسی آپس وچ دشمن سو میری وجہ تو اللہ نے تھوڑے دلاں وچ پیار پایا ہے۔ اللہ اکبر۔ تے نال کی کیا تسی اور منو آکھو کہ جدو تو مدینے آئے ہیں تینوں رہن واسطے تھان کو نہیں دیندہ، رہن واسطے تھان دیتی۔ کنے کیا ہے ماشاءاللہ شاعر اسلام مولانا عبدالوہاب صدیقی صاحب تشریف لائے نے، پتہ لگ گیا کہ ربانی صاحب بھی آگے نے ماشاءاللہ، ہاں انہوں دا خطاب انشاءاللہ تعالی ہوئے گا۔ اللہ تعالیٰ سارے نے سن سنا کے عمل دی توفیق عطا۔ آپ نے فرمایا اللہ اکبر، تسی کنگال سو میری وجہ تو اللہ نے تھانوں غنی کیتا ہے، تسی آپس گمراہ سو میری وجہ تو اللہ نے ہدایت دیتی، تسی آپس دشمن سو میری وجہ تو اللہ نے تھوڑے دلاں وچ پیار پایا۔ تے ہن مینوں آکھو جدوں تو مدینے آیا تینوں رہن واسطے تھان کو نہیں دیندا، رہن واسطے تھان دیتی۔ آقا فرماندے نے بول دے نہیں، ہن نظراں سن چھڑی، فرمایا بولن جو کا چھڈیا ہی نہیں جی۔ اللہ اکبر۔ تے نال آقا کی فرماندے نے دبکے لائے تے نال کی کیا ہے ہن پٹی لگی ہن الا ترزون، کیا تو ہی راضی نہیں؟ مدینے والے مکے والے مالو ملال لے جن، تسی آمینہ دا لال لے جاؤ۔ مکے والے مالو ملال لے جن، تسی آمینہ دا
لال لے جاؤ تے میرے شیخ القرآن نے ترجمہ کیتا 100 وار اسی ہاں راضی سبحان اللہ کریے شکر ربانا ساڑی ونڈ محمد آئے صلی اللہ علیہ وسلم اچھی کہہ دیو صلی اللہ ساڑی ونڈ محمد آئے سرور دعا جہانا لوگ کرانو لے کر جاول دنیا دا مال خزانہ اسی کرانو لے کر جائیے حسن حسین دا نانا اور لوگ کرانو لے کر جاول اٹھ بکریاں گائی اسی کرانو لے کر جائیے حوض کوثر دا سائی اور لوکاں دی دولت مک دی اوڑک نو مک جاوے ساڑی دولت پاک محمد جو اللہ نال ملاوے جڑا پوری کائنات وچوں اچھا بھی ہے تے پوری دنیا وچوں سچا بھی ہے آؤ میں ایک بات سناواں نبی علیہ السلام جا رہے نے سفر تے 1700 دا لشکر آپ دے نال ہے کنے صحابہ نے ہر صحابی نے اپنے پیٹ تے پتھر بنے ہیں بھوک دی وجہ تو نبی پاک نے 2 پتھر بنے حتیٰ کہ ایسا موقع آ گیا کہ صحابہ پیدل چلن دی وجہ تو بھوک دی وجہ تو نڈال ہو کے ڈگ پہ نبی علیہ السلام نے جو حالت ویکھی نا تے آقا فرماندے نے اور میرے صحابیوں کسی کو کوئی چیز کھان واسطے بھی ہے وے حضرت ابو ہریرہ کہنے لگے اللہ رسول ہے کھجوراں نے تھوڑیاں جیاں سیرت النبی سید سلیمان ندوی نے لکھا امام ترمذی نے سنن ترمذی چہ حدیث آندی اور طبقات ابن سعد کے اندر بھی موجود ابو ہریرہ نے اللہ رسول ہے تھوڑیاں کھجوراں گنیاں تے 21 کھان والے کنے 1700 ہن 21 کھجوراں تے 1700 دا کوئی جوڑ ہے تے اج کل دا پیر ہوندا نے کہنا پہلو آپ تے کھاؤ تے بعد ود گیا تبرک ہی صحیح بولتے نہیں یہ پیر کھان واری سب تو اگے لڑن واری سب تو پیچھے تے ساڈے پیر کھان واری سب تو پیچھے لڑن واری سب تو اگے جدو فتح ہو جاندی ہو تو سب تو پیچھے سبحان اللہ آقا فرماتے نے ابو ہریرہ ایتھے دسترخوان تے بچھا ہونا دسترخوان بچھایا آپ نے بسم اللہ پڑھ کے نا وہ 21 کھجوراں اوتے رکھ دیتی ہیں آقا فرماتے نے ابو ہریرہ 10 بندے بلائی جا کھجوراں کھوائی جا ابو ہریرہ دے میں 1700 دی لین وال ویکھاں تے 21 کھجوراں وال پر آرڈر نبی دا سی نبی دا آرڈر بھی لوہے دا گاڈر ہے کیوں جی رانا صاحب کیوں مولانا میاں جی ٹھیک ہے ہاں جی اور نبی علیہ السلام دا آرڈر تے نہیں نہ موڑے حضرت ابو ہریرہ دے نے مینوں بھی وقئی یاد جدو آپ نے فرمایا 17 بندیاں نو پیا پہلو پیالہ دوجا بعد چاہ پیا اندر ادھر بھی پیالے چی تیار رہا ہے پھر کہڑے ویلے انہیں مک جانا پر میں 2-3 دفعہ سیر ہو کے پیتا مکیا نہیں مکیا ہو تو یہ جدو نبی پاک نے خود پیتا ہے سبحان یہ تھے آقا فرماندے نے 10 بندے بلا آندے نے 1700 دی لین لگی 10 بندے بلائے بہ گئے رج کے کھجورا میرا دھیان ہوتے ہی وہ کھا کے ٹر گئے پھر 20 آئے 30 آئے 1000 بھگت گیا کھجورا مکڑیاں تے ایک پاسے کپڑے چو چھالا مار مار کے باہر پہیاں ڈگ دیاں نے نبی علیہ السلام دے صحابی ابو ہریرہ دے نے 1700 دا 1700 کھا گیا ہے کھجوراں مکیاں نہیں کھجوراں ود گئیاں تے حضرت ابو ہریرہ جلدی نہ دے اللہ دے رسول ودیاں کھجوراں میں اللہ اے جڑے ودیاں نے میں رکھ لاں آقا فرماندے نے اپنیاں 21 کڈ لے لوانگا ہن ابو ہریرہ بھی ابو ہریرہ نے سبحان اللہ اور سب تو زیادہ قرب حدیث دے سکھن دے معاملے چ ابو ہریرہ نے حاصل کیتا ہے 5374 حدیثاں دے حافظ سن حضرت ابو ہریرہ ماشاءاللہ ماشاءاللہ آندے نے مدینے دے انصاری تے مہاجر کھیتی باڑی کردے سن مہاجر کپڑے دیاں دکاناں کردے سن میں نبی پاک دے پیچھے بھی پھرنا سا آقا دے کولوں حدیثاں یاد کردا سبحان اللہ ماشاءاللہ سبحان حضرت ابو ہریرہ نے اللہ رسول لوانگا کی پر برکت دی دعا تے کرو نا سبحان اللہ اللہ
برکت دی دعا میاں برکت صاحب برکت دی دعا آقا علیہ السلام نے اسرا 21 کھجوراں اپنی مٹھ دے اندر لئیاں تے آسمان وال دھیان اللہ انہاں کھجوراں جو برکت پا دے ابو ہریرہ انہاں کو اپنے توشہ دان چ پا لے تے وچوں کڈ کڈ کے کھاندا رہی اینو موندا نہ کری ابو ہریرہ آندے نے توشہ دان میرے کول 27 سال رہا میں دے وچوں کھجوراں 50 وسک یعنی 200 کھجور کڈ کے میں اللہ دے راج بھی دتی کھجوراں پھر بھی نہیں مکیاں آئی پیر جدے پیچھے لگنا ہے باقی تو سارے سر پیڑ ہی نہیں پیر ہی کوئی ہے اور لوگوں ایک نو ہی پیر بناؤ باقی پیر چھڑ دیو ایک پیر نو پیر منو اور پیر بھی ایسا جدا پیر ہی کو نہیں پیر بھی ایسا جدا پیر ہر پیر دا پیر موجود ہے لیکن مدینے والا پیر ایسا جدا پیر ہی کوئی نہیں اور قیامت نو بھی ایسے ہی پیر کام آنا ہے کسے پیر نہیں کام آنا اوتھے نبیاں نے کام نہیں آنا تے پیرہ دنیا دے پیرہ کس طرح کام آنا ہے اوتھے نبیاں کو لوگ آدم کو جان گے جواب مل جائے گا موسیٰ کو جان گے جواب مل جائے گا عیسیٰ کو جان گے جواب مل جائے گا ہود کو جان گے جواب ساریاں کو جواب مل جانا ہے پھر آخر تے کتے ہونا ہے اور بولو آمینہ دے لال محمد دے کول ہونا ہے صلی اللہ علیہ وسلم آقا فرماتے ہیں میں پھر اللہ دے عرش دے پائے دے نال سجدے چ ڈگ پواں گا لیکن جڑی میری امت دے مشرک ہون گے انہاں دی شفاعت میں نہیں کروں اللہ شرک تو بچا کے رکھے کہو آمین اچھی کہہ دے ہو اے میرا پیر محمد نو چھڑیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا توڑی نو چھڑ دے لسوڑی نو چھڑ دے زمانے دی ساری پسوڑی نو چھڑ دے پر ہادی نو چھڑیا جنہ دا ہونا ہے چپ کارو باقی دے بولو پر ہادی نو چھڑیا گزارا نہیں ہونا تے گل سن والی ہے جتھے آدم تے موسیٰ تے عیسیٰ بھی ڈولے یونس تے یوسف لکن سارے اولے ہر ایک نبی یہ بول بولے بنا محمد دے چھٹکارا نہیں ہونا اور محشر دے دن جدوں توپنے ستاؤنا کوئی پیر تیرا نظری نہیں آؤنا دربان جنت دے کنڈا نہیں لاؤنا جب تک محمدی اشارہ نہیں ہونا اسے پیر دے قائم دے دروازہ آہا کالے نال ہونا ہے جگہ دے پیر نے دروازہ کھڑکانا ہے اگو آواز آئے گی من دکل باب دروازہ کھڑکان والے کون ہے فرمایا میں محمد تے آمنہ دا جایا اور جلدی جنت دروازہ کھولو میں امت نال لے آیا رفعنا لک ذکرک وآخر دعوانا ان الحمدللہ کسے دا نہ حسن و جمال ویکھیا جی ہو جیا آمینہ دا لال ویکھیا میرے اسلم زہیر صاحب نے کیا جی نعت سناؤ جی ہے کسے دا نہ ماشاءاللہ حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب تشریف لے آئے نے ہن میں چاہتا ہی نہیں کہ انہوں نے بیٹھیا میں تقریر کرا یہ اچھی گل نہیں تو بہرحال نعت دیکھ دو مصرے سنا دینا اجازت ہے پا جی کسے دا نہ حسن و جمال ویکھیا جی ہو جیا آمینہ دا لال ویکھیا حضرت جبریل کی آندے نے سن لو ازلا تو لگ گی دی پھر آج جہان میں ترتی تے ویکھے بڑے سونے انسان میں کسے دا نہ ای ہو جیا بال ویکھیا جی ہو جیا آمینہ دا لگ دے ستارے منو گدری پسینے دے مہک بازار جاندے مکے تے مدینے دے کیڑی خوشبو دا کمال ویکھیا جی ہو جیا آمینہ دا لال ویکھیا زلفاں دے کولوں ملی
بھی لئی اس مکھڑے چو روشنائی ہے روشن جہان اے دے نال ویکھیا کوئی لے آؤ کیوں قاری صاحب ٹھیک ہے آؤ ذرا توجہ کرنا چمکی ہاں دیرے وچ چمک دندان دی سوئی لب گئی ہے اما ایشا سی شان دی موجزہ صدیقہ اکھا نال ویکھیا جی ہو جیا آمینہ دا لال ویکھیا پچھ پچھ سونے کولو رب نے بنایا ہے اپنا محبوب انج رب نے سجایا ہے حضرت حسان دا خیال ویکھیا اللہ بولو نبی علیہ السلام دے صحابہ میں قربان جاواں نبی دے یار آقا دے پروانے نبی دے دیوانے جنہاں اپنا تن من دن نبی پاک تو قربان کر دیتا اللہ اکبر اللہ اونا صحابہ دیا قبرانو اپنے نور نہ منور فرمائے وآخر دعوانا ان الحمدللہ